نوجوانوں ساری ساری رات ہینڈ فری لا کے موبائل دا استعمال کرنے والے ساری ساری رات انڈیا دیاں موویاں دیکھ کے گزارن والے ساری ساری رات گانے دیاں محفلاں ساری ساری رات شراب دیاں محفلاں ساری ساری رات بلوگ ویکھ دیاں تیری گزر جاندی ہے ساری ساری رات ساڈے ایسا پاکستان دے بہودا لوگاں نو ویکھ کے گزارن والے ساری ساری رات ٹک ٹوک تے رہ کے اور جدوں فجر دی اذان ہوندی ہے تے ساڈے نوجوان سو جاندے نے ایمان والا اوہی ہوندا وے اذان سندا تے مسجد دے اندر آ جاندا وے آقا فرماندے نے 40 دن جیڑا فجر دی اذان پڑھدا وے بلال دے پیچھے ہوے گا کام اوکھا کوئی نے ایمان ہونا چاہیدا وے میرے ابیرا توجہ کرنا دارا حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر آئے نے آکھیا امیہ غلام تھے ظلم کرنا میں امیہ پیسے لے لے تے بلال نو آزاد کر دے